السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ نحمده ونصلی علی رسوله الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم حضرات رات دے پورے ٹائی بج گئے نے تے انشاءاللہ ہن میرے تو فوراً بعد مبلغ اسلام شیر پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف بسروری صاحب حفظہ اللہ تعالیٰ انشاءاللہ انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا انشاءاللہ میں تواڈے درمیان تے انہاں دے درمیان انشاءاللہ زیادہ دیر نہیں جنہاں کو میں انتظار کیتا بس انہاں کو دیر انشاءاللہ حائل رہاں گا توجہ ذرا میرے ول حضرات آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دے متعلق اللہ کریم دا قرآن اعلان فرما رہے ہیں مکے دے کافراں نے آکھیا سانو اللہ نال پیار ہے پر سونے نبی دی اسی تابع داری نہیں کردے محمد صلی اللہ علیہ وسلم نو اسی نہیں منتے تے عرشاں تو آواز آئی او مکے والیو منو تے منو میرے یار نو نہ منو میرے نال تے پیار کرو میرے حبیب دی گل نہ منو مینو تہاڈا اے پیار چاہیدا نہیں چاہیدا اگر میرے نال پیار کرنا جے میرے نال محبت کرنی جے میرے نال تسی سچا پیار کر دے جے پھر میری محبت دا اصول ہے میری محبت دا قانون دستور ہے اگر شرط تے عمل کرو گے میں رب محبت قبول کراں گا پنجابی دی مثال ہے سجن دا سجن سجن ہوندا ہے تے سجن دا دشمن دشمن ہوندا ہے مکے دے کافراں نے آکھیا اللہ نال تے پیار ہے پر نبی پاک نو نہیں مندے اللہ نے فرمایا مینوں پھر انج دا پیار قبول نہیں قرآن نازل کر دتا اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ اوئے ہن میری واری تے بولو قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے میرے سونے محبوبہ اپنی زبانی اعلان کر دے میٹھی زبان نال اعلان کر دے کیڑی زبان پیاریاں بولیاں بول جاواں او سن اللہ پے اپنے جدوں کھول دسی سیال کوٹیاں سن سن اللہ پے اپنے جدوں کھول دسی او تر رحمت دے موتی رول دسی او سن اللہ پے اپنے جدو کھول دسی او تر رحمت موتی رول دسی او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اللہ نے فرمایا سونے اپنی زبانی اعلان کر دے انہاں مکے والیاں نو پوری دنیا نو دس دیو انہاں سیال کوٹیاں تک پیغام پہنچا دیو ان کنتم تحبون اللہ اگر تسی واقعی اللہ نال پیار کر دیو جی جی اللہ جی رات دا آخری پہرے اے بندے تہاڈی رضا واسطے بیٹھے نے تہاڈی محبت اندر بیٹھے نے اللہ جی اسی تہاڈے نال پیار کرن والے ہیں اللہ فرماندے نے میرے نال پیار کر دیو پھر میری شرط سے عمل کرنا پوے گا اللہ جی او کیڑی شرط سے اللہ فرماندے نے فتبعونی میرے یار دی گل مننی پوے گی میرے حبیب دی تابعداری کرنی پوے گی انج پیار نال کہو اللہ فرماندے نے میرا بنن تو پہلا میرے نبی دا بننا پوے گا اے مینوں منن تو پہلا میرے نبی نو مننا پوے گا میرے نال پیار کرن تو پہلا میرے نبی نال پیار کرنا پوے گا عرشاں والے ربا اگر تیرے نبی نال پیار کران گے اللہ فائدہ کی ہوے گا اللہ فرماندے نے یحببکم اللہ او سیال کوٹ دے رہن والے آ اگے تو آنا سیں مینوں رب نال پیار اے اوے میرے نبی نال پیار کرنا تیرا کم ہے میرے نبی دا حبدار بننا تیرا کم ہے میرے نبی دا تابعدار بننا تیرا کم ہے پھر میں رب عرشاں تو اعلان کراں گا ہن مینوں تیرے نال پیار ہے ہن مینوں تیرے نال محبت ہے اللہ
اللہ کنا کو پیار کرے گا، اللہ کنی کو محبت کرے گا۔ اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اتنا پیار کراں گا کہ میں تہاڈی زندگی دے گناہ معاف کر دواں گا۔ سن والے آ کی کر دتے، ہن سا کھچ لنگ پے سپیکر، ہن کہ انج بند انج رین چھڑ دینی، انج چھڑا لئی ہے۔ حضرات توجہ میرے وال ذرا، اتنا انتظار کیتا ہوں تھوڑا جا تے بند آئے نہ آئے، توجہ ذرا میرے وال۔ اللہ فرماندے نے میں تہاڈی زندگی دے گناہ معاف کر دواں گا، میں رب معاف کرن والا رحم کرن والا۔ حضرات اللہ ذوالجلال دا پیغام کی ہے، رب کی دسنا چاہ رہے نے، سونیا جیڑا تیرا ہے اوہی میرا ہے، جیڑا تیرا نہیں او میرا بھی نہیں، جیڑا تیرا تابعدار ہوئے گا اوہی میری جنت دا حقدار ہوئے گا، جیڑا تیرا حبدار ہوئے گا او دے واسطے معافی دا اعلان ہوئے گا۔ حلال و گل مکا جاواں، پھر ایک حدیث صرف پڑھا، سلسلہ احادیث سیہ دے اندر حدیث پاک موجود ہے۔ حضرت ابو ہریرہ حدیث پاک دے راوی نے، حضرت ابو ہریرہ بیان کرتے نے، بحرین علاقے دا ایک وفد آمینہ دے لال علیہ السلام دے کول ملاقات واسطے آیا، حضرت ملن واسطے آیا، تے آمینہ دے لال بڑا پیار کردا ہے، آقا دا بڑا ادب کرن والا، بڑا احترام کرن والا، بڑی محبت کرن والے اے سارے لوگ۔ حضرت انہاں دی محبت دا کی عالم ہے، آمینہ دے لال نے نماز دا ٹائم ہویا وضو کیتا، تے جس برتن اندر میرے آقا نے وضو کیتا او جڑا پانی وضو والا بچیا، اینا جناب پانی لے اپنے جسم تے ملنا شروع کر دیتا۔ اے محبت دے اندر آقا دے بچیا ہویا وضو والا پانی اپنے جسم تے ملنا شروع کر دیتا، پانی مک گیا تے بندے ہجے موجود نے، جنہ پانی نو جناب چھویا تک نے پانی اپنے جسم تے نہیں ملیا، بندے جناب مک، بندے رہ گئے، پانی مک گیا ہے۔ ہن جڑا پانی میرا کدا وضو کر دیا زمین تے ڈگ گیا سی، جس زمین تے ڈگ گیا او زمین تو اینا مٹی اٹھائے جرے رہ گئے، او مٹی اپنے ہتھاں تے اپنے جسماں تے اینا ملنی شروع کر دتی ہے۔ حضرات پیار دیاں گلاں، محبت دیاں گلاں، تے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے جدو اینا نو عمل کردیاں ویکھیا، آقا فرماندے نے او پیارے ہو اے تے دسو تانوں کس چیز نے ابھارے ہے کہ تسی اے عمل کرو۔ یا نبی اللہ، اسی اللہ تے اودے رسول دی محبت اندر اے عمل کیتا ہے، اے اس طرح دا کم کیتا ہے۔ یا آقا فرماندے نے بحرین دے رہن والے ہو، کہ تسی اے چاہندے ہو اللہ تے اللہ دا رسول وی تواڈے نال پیار کرے، تسی تے پیار کردے جے، کہ تسی اے چاہندے ہو اللہ تے اللہ دا رسول وی تواڈے نال محبت کرے۔ جی یا نبی اللہ، اسی وی چاہنے آ۔ حضرات کوٹھیو، اج دی رات دی کانفرنس دا پیغام، تسی تے اللہ دی محبت اندر آئے بیٹھے ہو، اللہ دے رسول دی محبت اندر آئے بیٹھے ہو۔ اگر چاہندے ہو تسی وی اللہ تے اللہ دا رسول تواڈے نال پیار کرے، پھر جڑے میرے آقا نے کم دسیو کم کریا جے۔ آقا فرماندے نے پھر تین کم کریا جے، تین کم کریا جے، تین کم تسی کرو، اللہ تے اللہ دا رسول تواڈے نال پیار کرے گا۔ اللہ دے نبی جی او تین کم کھڑے کرے نے۔ آقا فرماندے نے پہلا کم جھوٹ نہیں بولنا، ہمیشہ سچ بولنا ہے۔ او سیال کوٹیا، سچ اندر برکتی، اللہ سچ بولن والیاں دے نال ہی سچ بولیا کر۔ لیکن حضرات ساڈے کاروبار چلدے نے جھوٹ نال، ساڈیاں دکاناں چلدیاں نے جھوٹ نال، ساڈے گھر دے معاملات چلدے نے جھوٹ نال، بیٹیاں نو سامنے، اولاد دے سامنے جھوٹ بول کے اولاد نو اسی جھوٹ سکھانے آ۔ اج دے اللہ جاندا ہے، پوچھو بزرگی صاحب نو، علماء وی جھوٹ بول دے، اج دے خطبہ بھی جھوٹ بول دے، اج دے عوام تے عوام رہ گئی، علماء بھی جھوٹ بولی جاندے۔ دعا کرو اللہ جھوٹ دی لعنت کو محفوظ فرمائے۔ اوے پروانے ہو، قرآن دے ہو، اگر چاہندے ہو رب تواڈے نال پیار کرے، اگر چاہندے ہو اللہ دے نبی تواڈے نال پیار کرن، پھر جھوٹ نہ بولیا کرو، سچ بولیا کرو۔ آمینہ دے لال دی 63 سال زندگی، صدقے جاواں قربان جاواں، میرے آقا نے انہاں 63 سالاں دے اندر دن رات جنے بھی لمحات گزارے نے، میرے آقا نے انہاں 63 سالاں دے اندر ایک بھی جھوٹ نہیں بولیا۔ جدو بولیا سچ بولیا، مذاق اندر بھی جھوٹ نہیں بولیا۔ او سیال کوٹیا، اس نبی دے امتیاں جنہیں ساری زندگی جھوٹ نہیں بولیا، اساں کدی چھڑیا نے۔ ساڈے تے اللہ جاندا، ہن رکشے بھی چلدے نے جھوٹ نال، ساڈے ڈرائیور بھی چلدے نے جھوٹ نال۔ بہرحال گل لمبی نہ ہو جائے، پہلی گل پہلا عمل، ہمیشہ سچ بولنا، جھوٹ نہیں بولنا۔
بولنا. آقا فرماندے نے دوسرا عمل امانت اندر خیانت نہیں کرنی. جڑا تیرے کول امانت رکھ کے جائے خیانت نہ کرے او دے اندر جناب امین بن جا خیانت نہیں کرنی. تیسرا عمل آقا فرماندے نے اپنے پڑوسیاں دا خیال رکھنا ہے اپنے گوانڈیاں دا خیال رکھنا ہے. او بلیک دی 111ویں سال جناب 11ویں کانفرنس دے اندر اون والے آ. خدا دی قسم ہے اگر عمل نہ کرے گا تے کوئی فائدہ نہیں اس ساری رات جلسہ سنن دا. اگر چاہنا ہے اللہ تے اللہ دا رسول تیرے نال پیار کرے اگر چاہنا ہے اللہ تے اللہ دا رسول تیرے نال محبت کرے اپنے گوانڈیاں نو خوش رکھیا کر اپنے ہمسایاں نو تنگ نہ کریا کر اپنے گوانڈیاں دا دل نہ دکھایا کر. آمین. دے لال فرماندے نے جنے اپنے گوانڈیاں نو تنگ کیتا جنے اپنے گوانڈیاں نو ستایا وہ انجیے جویں جناب آسمان دا سورج اپنی آپو تاپ تے ہوئے آسمان دے سورج دی تپش دے نال جویں برف پگھل جاندی ہے گوانڈیاں نو ستان والے بندے دی زندگی اندر انج نیکیاں پگھل جاندیاں نے انج نیکیاں ختم ہو جاندیاں نے جویں سورج دی حرارت دے سامنے برف پگھل جاندی ہے برف ختم ہو جاندی ہے. حضرات گوانڈیاں نو ستان والا گوانڈیاں نو تنگ کرن والا تین امال دسے. سچ بولنا ہے امانت اندر خیانت نہیں کرنی اپنے گوانڈیاں نو تنگ نہیں کرنا. ہن ویکھو اپنے اپنے گربان اندر کیڑا کیڑا جناب گوانڈیاں ہمسایاں نو تنگ کرن والا کیڑا کیڑا پڑوسیاں نو تنگ کرن والا. نہ تنگ کریا کر نہ تنگ کریا کر او ویریا خبر لیا کر انہاں دا اچھا خیال رکھیا کر پتہ بھی کریا کر تیرے گوانڈیاں نے اج سالن پکایا وی اے کہ نہیں پکایا. آمین. دے لال دے فرماندے نے جدوں تسی سالن پکاؤ ذرا شور ود کر لو شوربہ زیادہ کر لو. یا نبی اللہ کیوں اگر تہاڈا گوانڈی تہاڈا ہمسایا تہاڈے کول سالن منگن آ جائے تسی انکار نہ کریا جے. میرے آقا نے تے گوانڈیاں دے حقوق دسے ہمسایاں دے حقوق دسے اپنے گوانڈیاں نے انکار نہیں کرنا. یہ اللہ جاندا ہے کر سالنا جے ساڈے موجود ہوئے کر کھانا موجود ہوئے تے گوانڈیاں دا بال منگنا جائے تسی انے جا بھجا کو نہیں. اما جی کیوں پجاندے ہو اے دا تے روز دے کم اے اے تے روز ہی ٹرے ہوندے نے. نا میرے ویرنا پیار کر اے عمل کرے گا تے نجات ملے گی رات دن عمل جے دے. اے اگر چھ اللہ تے اللہ دے رسول تواڈے نال پیار کرے تین عمل کرو تے کراں گے نا انشاءاللہ. بولو بولو کراں گے انشاءاللہ. صدقے جاواں قربان جاواں پر جاندیاں جاندیاں اپنے پایا حضرت عمران دی فرمائش پورے کر جاواں. لوگو ساڈا نبی جس نبی نے اے طریقے دسے ساڈا نبی جس نبی نے عمل دسے دنیا نو رہن سہن دا ول دسیا نرمیاں دے درس دتے پیار دا درس دتا کیڑا نبی اے. او نبیوں میں نبی ایسے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے محبوب خدا ٹھہرے کیڑا نبی. یوں تو سب نبیوں کے عہدے بڑے ہیں یوں تو سب نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا من سب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. ہم نے اللہ کے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے ہم
मैंने अल्लाह के कुरान में पढ़ा है, सिर्फ अल्लाह ही उनसे बड़ा है। साढ़े नबी जैसा कोई नबी कोई नहीं, साढ़े रसूल जैसा कोई रसूल कोई नहीं। केड़ा नबी? नबी उनसा समाने में नहीं आया दुनिया में है। बड़े बड़े हुसैन आए, मेरिया आखिरी गल्ला। यूं तो दुनिया में है बड़े बड़े हुसैन आए, बड़े बड़े जमील आए, पर लोगों जिन्हों असा सोना मने आए, जिन्हें असा प्यार पाया है, हुसैन सा जमाने में नहीं आया आएगा। अल्लाह जानदा है रात आखरी पैरे असी सोने नू सोना कह रहे हैं। मैं कहां पंडाल बड़ा सोना सजाया, मलक बरादरान खुश होणगे। मैं कहां मुहम्मदिया लियां दा रिजल्ट कैमरे दा बड़ा सोना, जनाब अली भाई खुश होणगे। मैं कहां सौण वाले दा सौण बड़ा सोना, सौण वाला राजी होएगा। मैं कहां कारी इफ्तिखार साहब दी कैप बड़ी सोहनी, कारी साहब बड़े सोहने हो, कारी साहब बड़े खुश होणगे। जिस चीज की तारीफ करा वो चीज वाला खुश होएगा। सियालकोटी हो अज रात का आखिरी वक्त है, ये सारे रल के कहिए, सारे रल के कहिए, अरशा वाले आ, तेरा यार बड़ा सोना है, तेरा दिलदार बड़ा सोना है, तेरा प्यार बड़ा सोना है, ते सोने नू बनाने वाला सोना खुश होएगा। ए जुमले जे हुसैन सा जमाने में नहीं आया।